اللہ اکبر عمل نہ ہویا نا تے اس علم نے وبال جان بن جانا جے قبر دے اندر پتھر مار مار کے سار پھوڑیا جا رہا ہے آج ساڑھی انگلی تے چھوٹا جیا کوئی روڑا لگ جائے ساڑھے پیر تے ٹھڈا لگ جائے نا تے سانو ساری ساری رات نیند نہیں آندی اس بندے تے غور کرنا جس بندے دے سر نو پتھر مار مار کے پھوڑیا جا رہا ہے یہ دے سر نو کچلیا جا رہا ہے اللہ اکبر قبر اندر چیخے گا چلائے گا دعائیاں پائے گا مگر اندہ کوئی پرسان حال نہیں ہونا کوئی نہیں انہوں بچانا رہا بسم اللہ الرحمن الرحیم ان هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سب کتابوں سے افضل یہ قرآن ہے سب کتابوں سے افضل یہ قرآن ہے جن پہ نازل ہوا ہے وہ سلطان ہے جن پہ نازل ہوا ہے وہ سلطان ہے کفار کی ہے مجلس جعفر قرآن سنائے مریم کا قصہ سن کر آنکھوں میں آنسو آئے آنکھوں میں آنسو آئے ہو گیا پھر نجاشی مسلمان ہے ہو گیا پھر نجاشی مسلمان ہے سب کتابوں سے افضل یہ قرآن ہے قرآن سن کے ابن خطاب ہل گیا تھا ہے اثر اس کا یارو ایمان مل گیا تھا ایمان مل گیا تھا آج بھی آج دیکھو وہ روزے کا مہمان ہے آج دیکھو وہ روزے کا مہمان ہے سب کتابوں سے افضل یہ قرآن ہے ایمان والے اس کی تاثیر جانتے ہیں پڑھتے ہیں جو اس کو تفسیر جانتے ہیں تفسیر جانتے ہیں تفسیر جانتے ہیں اس میں موجود تسکین انسان ہے اس میں موجود تسکین انسان ہے سب کتابوں سے افضل یہ قرآن ہے قرآن
ایسا نسخہ ہر درد کی دعا ہے، قرآن ایسا نسخہ ہر درد کی دعا ہے، یہ زہر کو دور کر دے ہر مرض کی شفا ہے، ہر مرض کی شفا ہے۔ سبحانی میرے اللہ کا یہ احسان ہے، سب کتابوں سے افضل یہ قرآن ہے، سب کتابوں سے افضل یہ قرآن ہے، جن پہ نازل ہوا ہے وہ سلطان ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات محترم، دین اسلام او عظیم مذہب ہے کہ جنہیں ہر چیز دے حقوق نو بیان کیتا ہے، جتھے والدین دے، بہن بھائیاں دے، عزیز و اقارب دے، بیوی بچیاں دے، ہمسایاں دے حقوق شریعت نے بیان کیتے نے، اتھے اللہ تعالیٰ نے اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے کلام قرآن پاک دے بھی حقوق بیان کیتے۔ قرآن اللہ تعالیٰ دا کلام ہے، اللہ دی نازل کردہ کتاب ہے، اے دے بھی کچھ حقوق نے جو اہل ایمان دے ذمے نے۔ جو لوگ اللہ اور اللہ دے رسول اور آخرت تے ایمان رکھ دے نے، انہاں تے لازم ہے کہ اللہ دے قرآن تے بھی ایمان رکھیں۔ مگر افسوس دی بات یہ ہے، ساڑھے موجودہ معاشرے دے اندر ساڑھے نوجواناں نو، ساڑھے بزرگاں نو، ساڑھی خواتین نو قرآن پاک دے بنیادی حقوق دا علم ہی نہیں کہ اے دے بھی کچھ حقوق نے ساڑھے ذمہ۔ جی میرے محترم بھائیو، قرآن پاک دے بھی حقوق ساڑھے ذمہ نے۔ محدثین نے قرآن پاک دے 5 حق بیان کیتے۔ قرآن مجید دا سب تو پہلا حق ساڑھے ذمہ وے کہ اسی اے دیتے ایمان لے کے آئی کہ اے اللہ تعالیٰ دا کلام ہے اور اے دے اندر کسی قسم دا کوئی شک اور شبہ دی گنجائش ہی نہیں۔ قرآن مجید دا دوسرا حق ساڑھے ذمہ وے کہ اللہ دے قرآن دی کثرت نال تلاوت کریے، قرآن نو بار بار پڑھیا جائے۔ قرآن مجید دا تیسرا حق ساڑھے ذمہ وے کہ انہوں سکھیا جائے، اے دے معنی مفہوم نو سمجھیا جائے۔ قرآن پاک دا چوتھا ساڑھے ذمہ حق وے کہ اللہ دے قرآن تے عمل کیتا جائے، اے عمل والی کتاب ہے۔ قرآن پاک دا 5واں ساڑھے ذمہ حق وے کہ قرآن دے پیغام نو، اے دی نشر و اشاعت نو عام کیتا جائے، لوگاں تک پہنچایا جائے قرآن دے پیغام۔ اے 5 حق قرآن و سنت دی روشنی اندر محدثین نے قرآن دے حق بیان کیتے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو، ان حقوق نو یاد کر کے بھی لے جاؤ تے پھر اپنی زندگی دی اندر اپنا معمول بھی بناؤ
اور یہ بات ذہن اندر رکھو کہ قرآن دے حق نے اس اسی ادا کرنے نے، جتھے سانو والدین دے حقوق دے بارے پوچھیا جائے گا، بہن بھائیاں دے حقوق دے بارے پوچھیا جائے گا، بیوی بچیاں دے ہمسایاں دے حقوق دے بارے پوچھیا جائے گا، اتھے قرآن دے حقوق دے بارے بھی پوچھیا جائے گا۔ یہ دے بھی حق نے ساڈے ذمہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میدان معاشر اندر اپنے امتیاں دی بار بار سفارش کرنے اور آپ دی شفاعت کبریٰ تے اللہ تعالیٰ کبیرہ گناہ کرنے والیاں نو بھی معاف کر دیں گے اور جنت تے چلے جان گے۔ پھر آقا علیہ السلام اور اہل ایمان اللہ تعالیٰ نو کہیں گے یا اللہ جنہ لوگاں دی تسی سانو اجازت دیتی سی اسی انہوں نے جنت تے لے آئے، ہون پیچھے او لوگ ہی رہ گئے جو اللہ دی ذات نال شرک کرنے والے سن، مشرک شرک کردے مار گئے، او جہنم اندر نے۔ تے یا پھر آقا فرمان گے اللہ جی او لوگ جہنم اندر ہیں جنہاں نے قرآن نے روک لیا، قرآن نہیں انہوں نے آن دیتا۔ ایک کون بد نصیب نے یہ قرآن پاک دے احکامات نو اپناندے نہیں سن بلکہ ٹھکراندے سن، قرآن پاک دے حقوق نو نہیں سی ادا کر دے۔ تے ایسے لوگ جڑے نے او جہنم دے بچوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شفاعت دے بعد بھی نہیں نکالے جا رہے کیونکہ انہوں نے قرآن نے روک لیا۔ لہذا آؤ قرآن پاک دے حقوق نو سمجھو اور انہوں ادا کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماتے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، فرمایا جڑا قرآن پاک ایک قومانو رائے ہدایت وال بلاندائے، صراط مستقیم وال بلاندائے، وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ اور قرآن مومنین واسطے بشارتاں بیان کردائے، خوشخبریاں بیان کردائے۔ کیڑے مومنہ واسطے؟ اللہ فرماندے نے الذین یعملون الصالحات، جو لوگ دیتے ایمان لے کے آئے پھر انہوں نے زندگی عمل نل سجا لئی، یعنی ایمان بھی لے آئے، انہوں نے دے احکامات تے عمل بھی کمایا، ایمان بھی لے کے آئے، اور انہاں لوگاں نے اللہ دے قرآن دے حقوق دی پاسداری بھی کی تھی، ایمان بھی لے آئے تے اللہ دے رسول دی تابعداری اندر زندگی گزاری۔ اللہ فرماتے نے انہاں لوگاں واسطے قرآن بشارت بیان کردائے ان لہم اجرا کبیرا۔ مولا کریم فرماتے نے انہاں لوگاں واسطے اسی بہت بڑا اجر تیار کیتا ہے، بڑا بڑا اجر تیار کیتا ہے، اجر کبیر اللہ نے تیار کیتا ہے۔ میرے محترم بھائیو یہ جملہ سمجھن والا ہے، قرآن پاک نال یاری لا لو، قرآن پاک نال تعلق جوڑ لو، قرآن پاک نو اپنا اوٹنا بچھونا بنا لو، قرآن پاک دے حقوق دی پاسداری کرنے والے بن جاؤ، پھر اللہ رب العالمین تواڈے واسطے اجر کبیر تیار کیتا ہے، اجر کبیر تانوں عطا کیتا جائے گا، یعنی بڑا بڑا اجر عطا کیتا جائے گا۔ اے جملہ بڑا محبت والا جملہ جے، فیصلہ بادیو
یہ اللہ تعالی آفر بیان پہ کر دینے قرآن چونکہ اللہ دا کلام ہے اے میرے رب دی بات ہے اللہ رب العالمین آفر بیان کر رہے نے آج مختلف کمپنیاں مختلف ادارے آفران دیں دینے اگر تسی اے کام کرو گے تے تہانوں بدلے اے آفر دیتی جائے گی تے اللہ تعالی بھی کہہ رہے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات فرمایا تسی یہ دیتے ایمان لے آؤ پھر اے دیتے عمل کر کے بخاؤ پھر تو اڈے واسطے آفر کیے ان لہم اجرن کبیرا اللہ تعالیٰ فرما دینے اے دے بدلے اندر اسی تو انہوں بڑا وڈا اجر عطا کرانگے حضرات محترم مثال دے طور تے میں تو اڈے سامنے کی آفر بیان کرنا ماں تے یقیناً میں اپنی حیثیت دے مطابق گل کرانگا تو اڈے وچوں کوئی بندہ کسی نو آفر دیندہ ہے بندہ اپنے قد کاٹ دے مطابق گل کردہ ہے اپنی اوقات حیثیت دے مطابق گل کردہ ہے تے ایک گل پتہ ہے کون کر رہے آئے ان لہم اجرن کبیرہ اللہ کر رہے نے اللہ پتہ ہے کون نے اللہ اکبر اللہ سب سے بڑا ہے ہون درہ جملہ سمجھو او جڑا مالک و خالق سارے آنڑوں بڑا ہے او کہندہ ہے میں وڈا اجر عطا کرانگا ذرا سوچو تے صحیح نا جڑا مالک ہے ہی سارے ہاں تو وڈا او جدوں وڈا اجر عطا کرے گا او کتنا بڑا اجر ہوئے گا او کتنا عظیم اجر ہوئے گا کتنا کبیر اجر ہوئے گا اللہ اکبر کیونکہ اسی اپنی حیثیت دی گل کرنے ہاں اللہ اپنی شان دے لائق گل کر دینے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے اسی کسے دنیا دے چودری دا کسے وڈیرے ایم این اے ایم پی اے دا کوئی کام کریے نا تو پوچھیں ہاں بھئی کنے پیسے بنے تے سیاںا بندہ پتہ ہے کی کہندہ ہے چوری جی جویں تہاڈا دل کردہ اونج کر لو ہیں انہوں پتہ ہوندہ ہے بھی وڈا بندہ ہے میں پاواں تھوڑے منگا انہیں بہتے دینے ان دیتے چھڑ دینے نے بندے تے کی خیال ہے تہاڈا اللہ خود کہہ رہے نے میں وڈا اجر دیاں گا او کڈا وڈا اجر ہوئے گا تاڑیاں عقلاں ختم ہو جان تاڑیاں تصورات تاڑے مک جان اللہ تعالیٰ اتنا بڑا اجر عطا کرنگے لہذا قرآن پاک نال یاری لا لو قرآن پاک نو اپنا اوڑنا بچھونا بناؤ قرآن دے حقوق دی پاسداری کرنے والے بن جو میرے محترم بھائیو آج معاشرے دی اندر جو اسی ذلت دا سامنا کرنے ہاں جو پریشانیاں تے دکھاں دا سامنا کرنے ہاں اللہ اکبر حقیقی باتیں وے اسی اللہ دے قرآن تو بڑے دور ہو گئے ہاں اس وجہ کر کے اسی جگہ جگہ رسوا پہ ہونے ہاں کیونکہ اسی اس قرآن پاک نو راکھی اس واسطے لے آئے کہ جدوں بیٹی بہن دا نکاح کیتا او دے سر تے قرآن رکھ دیتا او دے سر تو قرآن گزار دیتا یا پھر اندے تعویذ لکھن لگ گیا اسی قرآن پاک نو راکھی نہ کماں واسطے لے آئے کوئی مسئلہ بنیا پچیت اندر قرآن پاک لے گئے ہاتھ رکھ کے قسم دین لگ گیا میرے بھائیو قرآن پاک انہ کماں واسطے نہیں آیا انہ ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین قرآن تے قوماں نو راہ ہدایت وال بلاندائے صراط مستقیم وال بلاندائے قرآن لوگاں نو جنت دے رستے وال بلاندائے آج معاشرے دے اندر اسی جو پریشانیاں دا سامنا کر دے پیاں اے ساڑا قرآن تو دوری دی وجہ کر کے سارے مسائل نے اللہ اکبر لوگ اے تے گلاں کہندے نظر آندے نے لو جی بڑیاں پریشانیاں نے بڑیاں ٹینشناں نے بڑیاں مصیبتاں نے گھیرا پایا ہے کدی یہ سوچے آجے اپنے گھر اندر روٹین دے نال کنے کپارے پڑے جاندے نے ساڑے گھر دے اندر کنے افراد نے جو قرآن پاک نو ہی کھول دینے کنے نے جڑے قرآن پاک دی تلاوت بھی کر دینے معذرت دے نال ساڑے گھران دا ماحول انجدہ بن گیا ہے کدیوں دور ہوندہ سی کہ مسلمان دے گھر دی پہچانی قرآن پاک دی تلاوت سی تو سی بزرگانوں پوچھ کے ویکھو جدوں اے پاکستان جے مارد وجود اندر نہیں سی آیا اللہ اکبر اتھے حضرات محترم
دیگر مذاہب دے لوگ بھی کثرت دے نال رہندے سن سکھاں دے گھر ہندوؤں دے گھر دیگر مذہب دے لوگاں دے گھر مگر بزرگاں نوں پوچھ کے ویکھو فجر ویلے جدوں لوگ نکل دے اپنے کماں واسطے اللہ اکبر تے گھر اندر بیٹھ کے اماں جی قرآن پڑھ دیاں پیاں بابا جی قرآن پاک دی تلاوت کر دے پینے لوگ روک روک کے قرآن سنیا کر دے اور بے ساختہ کیا کر دے لوگو اے کار قرآن والے آندہ کہارے اے کار دین اسلام والے آندہ کہارے اے کار ایمان والے آندہ کہارے لوگ روک روک کے قرآن سنیا کر دے کدی میری تیری پہچانی قرآن پاک دی تلاوت سی اللہ اکبر ماما بچیاں نوں لوریاں دیں دیاں سن قرآن دیاں ایتا پڑھ پڑھ کے سنا دیاں سن نالے کار دے کام کر دیاں سن نالے قرآن دی تلاوت کریا کر دیاں سن آج اللہ اکبر ہر جگہ تے ڈرامیاں تے فلماں دے راج چل دے پینے حضرات محترم آج بھی تے کئیاں محلیاں دے اندر غیر مذاہب دے لوگاں دے گھر موجود نے عیسائیاں دے گھر سکھاں دے گھر دیگر مذہب دے لوگاں دے گھر مگر گل میں کی دساں تنوں فیصلہ بادی ہو دل کے ببھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے او تر ویکھنا وا عیسائیاں دا کارے ادھر مسلماناں دا کارے عیسائی دے گھر بھی مجرے چل دے پینے مسلمان دے گھر بھی مجرے چل دے پینے ادھر بھی موسیقی ادھر بھی موسیقی اوتھے بھی فلماں ایتھے بھی فلماں ادھر بھی ڈرامے ادھر بھی ڈرامے پھر مینوں دسو برکتاں کیویں آن گیاں رحمتاں کیویں اترن گیاں اللہ اکبر لے آدھا میرے مسلمان بھائیو اللہ اکبر وقت اس چیز دا تقاضا کردا ہے کہ اسی رب دے قرآن نو سینے نال لائیے قرآن پاک دے نال پیار پا لئیے انشاءاللہ اللہ تعالی خیراں کر دین گے قرآن رحمت دا سر چشمائے قرآن قبر دا ساتھیے قرآن حشر دا ساتھیے قرآن جنت چلین جان دا زامنے قرآن پاک نال دوستی کرو اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا محشر دے وچ کم جسے آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر گل سمجھن والیے اللہ اکبر جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ و قاری بولے اجاسی حافظ و قاری اچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی اچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر قرآن نال پیار کر قرآن نال پیار کر گل سنن والیے اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ اکبر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تئی رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتے جد تئی رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتے حق دا کر اعلان قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل
جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان پڑھ سورت رحمان رحمان نال پیار کر قرآن نال پیار کر اللہ فرما دینے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا اللہ رب العالمین فرماتے ہیں قرآن لوگانو قومانو ہدایت وال بلاندائے مومنین واسطے بشارتاں بیان کردائے جڑے ایمان لے آئے جنہ عمل کمایا انہاں واسطے اللہ نے بڑا بڑا اجر تیار کر رکھے آئے لہذا قرآن پاک دے حقوق دی پاسداری کرنے والے بن جو قرآن پاک دا پہلا حق میری اور تیرے ذمہ کیے کہ اللہ دے قرآن تے ایمان لے کے آنا ہے اے اللہ دا کلام ہے اے اللہ دی نازل کردہ کتاب ہے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے قرآن پاک تے ایمان لے کے آؤ میرے مسلمان بھائیو کتے مولا کریم اس سمداد دے نال اعلان کر دے پہنے اللہ رب العالمین فرما دینے اللہ رب العالمین فرما دینے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانک ربنا وإلیک المصیر اللہ رب العالمین فرما دینے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم آمن الرسول بما انزلا اللہ رب العالمین فرمان دینے رسول اس چیز تے ایمان رکھ دینے جو اللہ تعالیٰ نے نازل کیتی ہے تے مومنین بھی ہوتے تے ایمان رکھ دینے مومنین جڑے نے وہ اللہ دیا نازل کردہ کتاباں تے بھی ایمان رکھ دینے اللہ دے نوری ملائکہ تے بھی ایمان رکھ دینے رب دے رسولاں تے بھی ایمان رکھ دینے اللہ اکبر اللہ تعالیٰ نے مومنین دی اے نشانی بیان کر کے واضح اعلان کر دیتا ہے اللہ اکبر کے مومن ہے ہی ہو جڑا قرآن پاک تے ایمان رکھن والا ہے بندہ نماز پڑھے بندہ حج کرے زکاة دے عشر دے مگر قرآن پاک تے ہوندہ ایمان نہ ہوئے وہ بندہ مومن ہے ہی کوئی نہیں وہ بندہ مسلمان ہے ہی کوئی نہیں امام دیاں بنیادی 6 شرطانے اللہ دی وحدانیت تے ایمان لے آنا اللہ دے نوری ملائکہ تے ایمان لے آنا اللہ اکبر نبیاں رسولہ تے ایمان لے آنا اور حضرات محترم اللہ دی نازل کردہ کتاباں تے ایمان لے کے آنا تقدیر تے ایمان لے آنا اور روز جزا یعنی قیامت دے دن تے ایمان لے آنا اے اللہ تعالیٰ نے ایمان دیاں بنیادی شرطاں رکھیاں نے لہذا میرے محترم بھائیو قرآن پاک تے ایمان لے آنا بہت ضروری ہے بڑا اہم فریضہ ہے ادھے تے ایمان لے کے آنا ہے اے اللہ دا کلام ہے لا ریب فی ھدی للمتقین ادھے اندر کسی شک تے شبہ دی کوئی گنجائش نہیں ہے کیونکہ دی حفاظت دی ذمہ داری اللہ نے آپ اٹھائی انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون ادھی حفاظت دی ذمہ داری میرے رب نے آپ اٹھائی ہوئی ہے لہذا قرآن پاک تے ایمان لے کے آنا ہے ادھی کسی زیر زبر دی اندر بھی فرق نہیں ادھی ہر آیت سچی ہر جملہ ہر لفظ سچا ہے
ہے۔ اللہ اکبر توجہ کرے جے جیڑا بندہ دے تے ایمان رکھدا ہے او ایمان والا ہے، اونے قرآن پاک دے اس حق نو ادا کیتا ہے، تے جیڑا بندہ دے تے ایمان نہیں رکھدا او ایمان والا نہیں ہو سکدا، او مومن مسلمان نہیں ہو سکدا۔ لہذا ضروری ہے کہ قرآن پاک تے ایمان لے کے آنا ہے، تے قرآن پاک تے ایمان کنجدہ لے کے آنا ہے۔ یہ بھی نہیں ہے بھی بندہ زبانوں کلاموں کئی جاوے بھی میں بھئی ایمان پتہ ہے کنوں کہندے نے؟ زبان نال بندہ اقرار کرے تے دلوں بندہ ان دی تصدیق کرے تے پھر بندہ عملی طور تے بھی او دا ثبوت دے، اینو ایمان کیا جاندہ ہے۔ ہن بندہ زبان نال کہی جاوے مینوں قرآن تے میرا ایمان ہے جی قرآن سچی کتاب ہے، تے دلوں دی تصدیق ہی نہیں کردا۔ تسی کہنا جی دلوں کی میں نہیں تصدیق کردا، ہن جیڑی گل تا آگی طبیعت دے مطابق تے کہندا جی میں مننا بالکل، تے جیڑی طبیعت تے تھوڑی گران گزری جی میری سمجھ وچ نہیں پی آندی، تے پھر او دا ایمان نہیں قرآن پاک۔ ایمان اس طرح دا لے آنا ہے، اللہ تعالیٰ نے کیا ہے نا وَقَالُوا سَمِعْنَا وَعَطَانَا، جتھے اللہ اور اللہ دے رسول دی بات آ گئی پھر چونکہ چنانچہ اگر مگر نہیں سمینا واتانا، اللہ دی بات آئی اسی مان لئی، یہ اہل ایمان دا شیوہ ہے۔ اللہ اکبر، ایمان ایسا لے کے آنے قرآن پاک تے عملی ثبوت بھی دینا ہے، اس ایمان دا عملی ثبوت بھی دینا ہے۔ لہذا میرے محترم بھائیو قرآن پاک تے ایمان لے کے آؤ، تے جڑا بندہ قرآن پاک تے ایمان نہیں لے آندا او دا بڑا عبرتناک انجام جے۔ جڑا قرآن پاک تے شک کردا ہے، قرآن پاک نو اللہ دا کلام نہیں مندا، او دا بڑا عبرتناک انجام جے۔ صحیح بخاری پڑھ کے ویکھ لو، نبی پاک علیہ السلام والسلام نے اعلان نبوت فرمایا، ایک بندہ عیسائی مذہب دا بندہ مسلمان ہو گیا، اللہ اکبر، پڑھیا لکھیا بندہ سی، انہیں تھوڑے وقت اندر سورۃ البقرہ اور سورہ آل عمران بھی یاد کر لئی۔ ایدی تعلیم دی وجہ تو اللہ دے نبی نے انہوں اپنا کاتب بنا لیا، ایدے کڑو وہی لکھوایا کر دے۔ تھوڑے دنہ دے بعد بندہ مرتد ہو گیا، اے بندہ واپس عیسائی ہو گیا۔ حضرات محترم تے انہیں انظام لگانے شروع کر دیتے، اے ظالم کہنے لگا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم غلط بیانی کر دینے لوگاں دے سامنے، انہاں تے کوئی وحی نازل نہیں ہوندی، انہاں نو تے میں جو لکھ کے دے دینا ماں اے او جناب لوگاں نو سنان لگ جاندے نے، کوئی رب دا کلام نازل نہیں ہوندا، کوئی اللہ دی وحی نازل نہیں ہوندی۔ اس ظالم نے اللہ دے قرآن دا بھی انکار کیتا تے نبی سلطان تے بھی بہتان بن دیتا۔ اللہ اکبر، اے بندہ تھوڑی دیر بعد فوت ہو گیا، انہوں جناب اندی عزیزہ نے غسل کفن دے کے اپنے قبرستان اندر دفن کر دیتا، مگر اللہ تعالیٰ دی مرضی تے رب دی قدرت صبح جدوں اٹھے نا تے زمین نے چک کے میت نو باہر سٹ دیتا ہے، باہر پئی ہوئی ہے میت۔ انہاں لوگاں نے آکھیا اے ضرور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اور انہاں دے صحابہ دا کام ہے، چونکہ انہیں انہاں دا مذہب چھڑ دیتا سی، انہاں دوبارہ قبر کھو دی، پہلے نلو زیادہ گہری کھو دی، او دے جو دفن کر دیتا۔ اگلا دن آیا، پھر مٹی نے چک کے باہر سٹ دیتا ہے، پھر میت باہر پئی ہوئی ہے، اے پھر تعجب اندر آئے، انہاں کیا ہے اے ضرور صحابہ دا کام ہے۔ انہاں نے پھر اگلے دن قبر کھو دی، اس تو بھی زیادہ گہری کھو دی، اور جنی کھود سکتے سن گہری کھود کے انہاں نے جناب لحب دے اندر اتار دیتا ہے انہوں۔ اگلا دن چڑھیا تے میت نو چک کے مٹی نے پھر باہر سٹ دیتا ہے۔ انہاں لوگاں نو سمجھ آ گئی اللہ اکبر، اللہ دے نبی یا صحابہ دا ایک کام نہیں، اللہ اکبر، اے اللہ دی طرفوں انہوں سزا دیتی جا رہی ہے۔ پتہ لگیا جڑا قرآن پاک دا گستاخ ہے، جڑا اللہ دے قرآن نو رب دا کلام نہیں مندا، اللہ دی مٹی انہوں قبول ہی نہیں کر دی، اللہ دی مٹی بھی او دے نفرت کر دی، او دے نال زمین بھی انہوں پسند نہیں کر دی۔ لہذا میرے محترم بھائیو، اللہ دے قرآن تے ایمان لے کے آنا ہے تے صحیح معنیاں دے اندر ایمان لے کے آنا ہے، زبان نال اقرار بھی کرنا ہے، دلوں تصدیق بھی کرنی ہے تے عملی طور تے بھی اس چیز دا اظہار کرنا ہے۔
ہے کہ اللہ دا قرآن واقعی رب دا کلام ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم، قرآن پاک دا پہلا حق جے میری اور تواڈے ذمہ تے دوسرا حق کی ہے قرآن پاک دا۔ دوسرا حق قرآن پاک دا اے وے کہ اللہ دے قرآن دی تلاوت کیتی جائے۔ اے جناب 7 غلاف اندر ٹانک کے رکھن والی کتاب نہیں، اے پڑھن والی کتاب ہے۔ اللہ اکبر۔ علم والی کتاب ہے قرآن۔ قرآن دا معنی ہے وے بار بار پڑھی جان والی کتاب، جدی بار بار تلاوت کیتی جائے، جنوں بار بار پڑھیا جائے۔ قرآن پاک دی تلاوت کرنے والے بن جو۔ اے حق ہے اللہ دے قرآن دا۔ تے رب دا فضل ویکھو، جدوں کسے دا کوئی حق ہوندا ہے او حق ادا کرنا ساڈے تے فرض ہے۔ حق ادا کرنا اوندا حق بندا ہے، مگر اللہ تعالی نے کرم کیسا کیتا ہے، اسی قرآن پڑھ کے اے قرآن اللہ دے کلام دا حق ادا کرنے ہاں، اللہ ساڈے واسطے نیکیاں دی انبار لا دیندے نے، اللہ کرم کر دیندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھدا ہے، ایک حرف، اللہ انہوں 10 نیکیاں عطا کر دینے۔ اللہ اکبر۔ توجہ کریا جے، غور کریا جے، کہ آقا فرماندے نے الف لام میم، اے ایک حرف نہیں، اے 3 حرف نے، 3 حرف۔ الف علیحدہ ہے، لام علیحدہ ہے، میم علیحدہ ہے، یعنی جڑا بندہ قرآن پاک سمجھ کے الف لام میم پڑھدا ہے، اللہ دی رضا واسطے پڑھدا ہے، اللہ انہوں 3 نیکیاں عطا کر دینے۔ قرآن پڑھیا کر، اے برکت دا مجسمہ ہے، اے رحمت دا کرشمہ ہے۔ قرآن نال یاری لال ہے، نیکیاں دی انبار لگ جان گے۔ قرآن پاک دا ایک حرف پڑھیے، اللہ 10 نیکیاں دین دینے۔ میرے کچھ بزرگ بیٹھے نے، کچھ ماما بہنا کہہ دیا نے مولانا قرآن پاک اسی پڑھنے ہاں، مگر زبان ذرا جناب موٹی ہو گئی ہے، ہن طبیعت ذرا نڈال ہو گئی ہے، صحیح طرح پڑھیا نہیں جاندہ، بعض دفعہ زبان تے الفاظ چڑھ دے نہیں، ہو جاندہ ہے ایسا معاملہ۔ اللہ اکبر۔ ساڑھے نلے سے معاملہ تو جاندے نے، یقیناً تو آڑھے نل بھی ہو جاندے نے۔ اللہ اکبر۔ مگر پریشان نہ ہویا کرو، قرآن پڑھیا کرو کثرت دے نال۔ آقا فرماندے نے جڑا قرآن دا ماہر ہے، سونی انداز نال قرآن پڑھدا ہے، فرمایا قیامت والے دن اللہ انہوں اپنے مقرب فرشتیاں دا ساتھ عطا کرے گا۔ تے جیڑا بندہ اللہ اکبر قرآن پڑھدا ہے مگر اڑ جاندا ہے، پھر پڑھدا ہے، پھر پڑھدا ہے، او دی زبان تڑا رہی ہے مگر پھر بھی پڑھدا ہے قرآن پاک، اللہ تعالیٰ انہوں 2 اجر عطا کر دینے، ڈبل ثواب عطا کر دینے۔ اللہ اکبر۔ بابا جی یحییٰ میر محمدی رحمہ اللہ، اللہ دے ولی گزرے، فرمایا کرتے سن اللہ کیسا پیار کر دینے اپنے بندے نال۔ قرآن ایسی بابرکت کتاب ہے جنہوں پڑھن دا بھی ثواب ملدا ہے تے پڑھ دے ہاں اڑن دا بھی ثواب ملدا ہے۔ 10 نیکیاں اللہ پڑھن دیاں دیں دیں تے 10 نیکیاں اڑ کے پڑھن دیاں بھی دیں دیں۔ سبحان اللہ۔ کیسی کتاب؟ دنیا کوئی ہے ایسی کتاب کہ اللہ تعالیٰ نے انج اجر رکھے انہوں دے؟ قرآن پاک دی تلاوت کثرت دے نال کریا کرو، اللہ اکبر، نیکیاں دے انبار لگ جان گے، کثرت نال اللہ تعالیٰ تنوں نیکیاں عطا کرن گے۔ ایک حرف دی نیکیاں دا مل دی، نالے عزت بھی بے بہا مل دی، قرآن شفا دا نسخائے، قرآن شفا دا نسخائے، نالے نسخہ اطمینان دائے، تورات انجیل زبور بھی ہے، پر وکھرا شان قرآن دائے، رب چایا ذمہ حفاظت دا، اے فیصلہ رب رحمان دائے۔ قرآن پاک دا اے بھی حق ہے، انہوں پڑھیا جائے، اے دی تلاوت کیتی جائے، لہذا روٹین بناؤ، اللہ دے قرآن دی تلاوت کریا کرو۔ دکھیو دکھانچ زندگی گزارن آڑے ہو، دلان دا سکون چاہی دے تے قرآن پڑھیا کرو۔ اللہ فرما دینے الا
بذکر اللہ تطمئن القلوب، دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر۔ اللہ اکبر، بیمارو شفاواں چاہیدیاں جے قرآن پاک دی تلاوت کریا کرو۔ اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن شفا بھی ہے، قرآن رحمت بھی ہے۔ قرآن پڑھنے والے بن جو اللہ خیران کر چھڑن گے تو آڈے تے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، قرآن پاک دا تیسرا کیے، قرآن پاک دا تیسرا میرے محترم بھائی ہوئے وے کہ قرآن دا علم حاصل کیتا جائے، اے دی تعلیم حاصل کیتی جائے، اے دے معنی مفہوم نو سمجھیا جائے۔ قرآن کہندہ کیے، قرآن سانو جناب بیان کی کردائے، قرآن کی احکامات بیان کردائے۔ اے دی اندر ساڑھے چھ بڑی سستی پائی جاندی ہے۔ اسی دنیا دیاں جناب بڑیاں کتاباں پڑھ لینے اوکھیاں کتاباں پڑھ لینے بڑا سانو جناب نالج دنیا دا، کدی قرآن دا نالج بھی حاصل کر، قرآن دی تعلیم بھی حاصل کر، اے دے بھی معنی مفہوم نو سمجھیا کر۔ مسجد دے اندر نماز پڑھنا دیو، فجر تو بعد بیٹھ جایا کرو قاری صاحب دے کول تے کہو حافظ صاحب سانو روزانہ دی روٹین نال قرآن پاک دیاں 2-3 آیتاں دا ترجمہ پڑھا دیا کرو۔ ترجمے والے قرآن پاک مل جاندے نے۔ اللہ اکبر، اپنے گھر دے اندر تفسیر احسن البیان یا تفسیر القرآن الکریم انہاں کتاباں نو ضرور اپنے گھراں دے اندر رکھو۔ حضرات محترم جناب 2-4 آیتاں ایک سلسلہ شروع کر لو اپنے گھر اندر۔ تو انہوں بہترین مشورہ دیاں، قرآن پاک دی تلاوت اکثر ماشاءاللہ پائی کر دے بھی نے، فجر تو بعد ایک سلسلہ شروع کرو۔ میں کچھ سلسلہ اپنے گھر دے اندر نا اس طرح دا کوشش کرنا بھی ہوگا بھی تسی صبح فجر دی نماز پڑھ کے آؤ تے سارے بچیاں نو کول بٹھا لو تے قرآن پاک دیاں زیادہ نہیں 2-3 آیتاں پڑھو، ان دا ترجمہ پڑھ دو۔ ترجمے والے قرآن پاک موجود نے، احسن البیان لے لو، او دی سادہ جی اور مختصر جی تفسیر بھی نال ہے، مسئلہ بھی سمجھ آ جائے گا۔ انہوں پڑھو، 2-4 آیتاں پڑھ کے ان دا ترجمہ کرو، اپنے بچیاں نو بھی سناؤ، اپنی بیوی نو سناؤ، بہن بھائیاں نو سناؤ۔ اللہ جاندہ ہے بچپن اندر بچیاں نو یہ چیزاں یاد ہو جاندیاں نے، ذہن دی اندر راسخ ہو جاندیاں نے اور بچے دیندار بن دے جے۔ اپنے گھر دا اسلامی ماحول بناؤ، بچیاں دی تربیت سونی کرنی ہے تا انہوں دیندار بنانا ہے، پھر ماحول دیو اپنے بچیاں نو۔ گھر دی اندر قرآن پاک کھول لیا کرو، انہوں ترجمے دے نال پڑھیا کرو۔ کوئی ضروری نہیں ہے کہ روزانہ 2 پارے ضرور پڑھنے نے، 5 پارے ضرور پڑھنے نے، اگر پڑھے جاندے نے تے پڑھ لو۔ اللہ اکبر، مگر میرے مسلمان بھائیو ضروری بات اے وے کہ اللہ دے قرآن نو سمجھیا جائے، اے دی کثرت دے نال تعلیم حاصل کیتی جائے، اے دے معنی مفہوم کینے۔ قرآن سانو کی کہندا ہے؟ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا وتیرہ سی کہ صحابہ کرام قرآن پاک دیاں 10 آیتاں یاد کریا کر دے، 10 آیتاں پڑھیا کر دے۔ اللہ اکبر، تے 10 آیتاں پڑھن دے بعد اگلی آیت نہیں سی پڑھ دے، پہلے ان آیتاں نو سمجھ دے، انہاں دا علم حاصل کر دے، انہاں تے عمل پیرا ہون دے، پھر 11ویں آیت نو پڑھیا کر دے۔ صحابہ دا طریقہ یہ سی، قرآن نو سمجھ کے پڑھنا ہے ساری زندگی۔ ایتائیں تے رمضان اندر اسی پورا قرآن سن لینے حافظ صاحب دے پیچھے تے ساڑھے تے اثر ہی نہیں ہوندا، اسی پھر پکے نمازی نہیں بن دے، اسی پھر اچھا اخلاق نہیں اپنا دے، وجہ ہے کہ سانو پتہ ہی نہیں قرآن دے اندر اللہ اکبر اللہ نے بیان کی کیتا ہے۔ جدوں پتہ ہوئے گا، آج اسی ویڈیوز دے اندر ویکھنے ہاں امام کعبہ، امام مسجد نبی قرآن پاک پڑھ دے پینے، نالے ٹھائی مار کے رون دے پینے، نالے انہاں دے آنسو گر دے پینے، چیخاں دیاں وعداں آ رہیاں نے۔ اللہ اکبر، پتہ ہے کیوں؟ انہوں پتہ ہے اسی کی پڑھ دے پیاں۔ ان آیتاں در اللہ تعالیٰ نے کی بیان کیتا ہے، عذاب والی آیتاں دیاں نے۔ اللہ اکبر، میدان محشر دیاں سختیاں بیان ہوں دیاں نے، تے ایٹومیٹکلی
انہاں دیاں اکھاں وچوں آنسو برس جاندے نے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایک دن نماز پڑھاندے پینے نماز پڑھاندے ہیں سید کریمہ نو پڑھیا ان عذاب ربک لواقع اللہ دا عذاب ان قریب واقع ہون والا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اس آیت نو پڑھ کے اتنا ڈر گئے آپ تے تلاوت کرنا مشکل ہو گیا نماز پڑھائی نا حضرت عمر گھر چلے گئے حتیٰ کہ بیمار پہ گئے لوگ تیمارداری کرنے واسطے آن لگ پے اللہ دے قرآن دی ایک آیت دا اتنا اثر ہو گیا تسی بھی قرآن نو سمجھ کے پڑھیا کرو پھر ایتنا سینیاں چتر جان گیاں اللہ اکبر قرآن پڑھنے والے بن جو میرے بابا جی استاد محترم بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ تعالی علیہ کیا کردے سن لوگو اے طالب علمو بابا جی کہندے سن اللہ نال گلاں کرنیاں ہون نا تے پھر نماز خشوع و خضوع نال پڑھیا کرو اے دے چلا بندہ اللہ نال گلاں کردا ہے تے اللہ دیاں گلاں سننیاں ہون تے پھر قرآن توجہ نال پڑھیا کرو یہ اللہ دا کلام ہے نا یہ اللہ دیاں باتاں نے اللہ اکبر قرآن پاک تے غور کریا کر پھر تینوں مسائل سمجھ آن گے گلاں سمجھ آن گیاں پڑھ کے ویخ قرآن ایتاں بول دیاں پڑھ وہ چڑیاں تے بول دیاں ہی نہیں کبوتر تے بول دے ہی نے بھائی اے تلیئر تے بٹیرے بول دے ہی نے ایتاں بھی بول دیاں جے قرآن پاک دیاں جے تسی غور کرو ان ایتاں تے پڑھ کے ویخ قرآن ایتاں بول دیاں پڑھ کے ویخ قرآن ایتاں بول دیاں کی بول دیاں نے سارے جگ دا مالک اللہ جس دا ڈیرا عرش مولا جس نے پھڑ لیا اس دا پلا لگ جاندہ جے پار ایتاں بول دیاں پڑھ کے ویخ قرآن ایتاں بول دیاں پڑھ کے ویخ قرآن ایتاں بول دیاں پڑھ کے ویخ قرآن ایتاں بول دیاں اس دا سجنا بن جا گولا رب دے کولوں کا دایولا رب دا سجنا بن جا گولا اس دے کولوں کا دایولا ایویں یارا پانا رولا تو بن جا شکر گزار ایتاں بول دیاں پڑھ کے ویخ قرآن ایتاں بول دیاں قرآن پڑھ تینوں پتہ لگے گا میرے رب دی شان کیے تینوں پتہ لگے گا نبی پاک دی عظمت کیے والدین دا مقام کیے بیوی بچیاں دی حقوق کینے بہن بھائیاں دی حقوق کینے رشتہ داراں دی حقوق کینے اللہ اکبر میں قبر اندر جانا ہے میں حشر اندر جانا ہے رب دی عدالت پیش ہونا ہے ساریاں گلاں تیرے سامنے آ جان گیاں قرآن ثقافت بھی سکھاندا ہے قرآن سیاست بھی سکھاندا ہے قرآن اللہ اکبر قبر دا بھی ساتھی حشر دا بھی ساتھی جے قرآن پاک نو سمجھن والے بن جو قرآن پاک دا علم حاصل کرو جناب 40 سال 50 سال 70 سال دی عمر ہو گئی ہے اسی قرآن پاک نو ترجمے نال پڑھیا ہی کوئی نہیں قرآن پاک دا علم سکھیا ہی کوئی نہیں خدا را قرآن پاک دے قریب آ جاؤ قرآن پاک دی تعلیم نو حاصل کرو اچھا عجیب بات نہیں اسی محنت مزدوری کرنے ہیں اپنے کام کاج کرنے ہیں ساڑھے نال بعض دفعہ غیر مسلم لوگ بھی کام کر دے تے ظاہر ہے مسلمان جنہوں کسے نو بیخدہ ہے بھی اینا مذہب ہو رہے تے بندہ دعوت دیندہ ہے انہوں تے دینی بھی چاہی دی اللہ نے اس امت نو نکالیا ہی اس واسطے کہ لوگاں نو خیر دی دعوت دیو جدو بندہ کسی نو دعوت دے غیر مسلم نو بھی پائی جان اسلام قبول کر لو تو اگلا بندہ کہے بھی یار گل لے بھی میرے کوئی اینا ٹائم نہیں ہوندہ تو تو نہ انج کر بھی مینوں اپنی کوئی ایسی کتاب دے جدے اسلام دیاں موٹیاں ساریاں گلاں ہوں تو میں انہوں پڑھ لینا اچھی طرح پھر دیکھی جائے گی کہ اسی انہوں کی دیاں گے پہلے اسی قرآن پاک دیاں گے ترجمے والا قرآن پاک وہ دی زبان جدہ ترجمہ انہوں دیاں گے بھائی ہے پڑھ لے ہوں وہ جدوں ویکھے بھی ایڈی موٹی کتاب ہے 30 پارے نے
ایڈی موٹی کتاب 30 پارے اینی آیتاں تے تو بڑا ٹائم لگ جانا. وہ سانوں پوچھ لوے بھائی جان تسی میرے کو اتنا ٹائم نہیں نکلنا, مینوں کوئی 2-4 موٹیاں موٹیاں تسی گلاں دسو کھا بھی یہ کی بیان ہویا تے انہوں اسی کی کہاں گے بھی مینوں کوئی نہیں پتا, تو پڑھ لیں تینوں فائدہ ہوئے تو ساڑھے منہ تے نہیں مارے گا بھی تو ایمان والا ہے, تو مسلمان ہے, تو قرآن والا ہے, تینوں پتہ نہیں بھی یہ کی لکھے ہے تے مینوں کہنا بھی تو پڑھ لے تینوں فائدہ ہوئے. تیرا قادہ ایمان ہے قرآن پاک, تو انہوں پڑھیا ہی نہیں, سمجھیا ہی نہیں. میرے محترم بھائیو, قرآن پاک تے تدبر کریا کرو. قرآن پاک دی اللہ اکبر تعلیم نو حاصل کرنے والے بنو, اپنے بچیاں نو اس تعلیم تے لاؤ تاکہ قرآن پاک دا علم عام ہو جائے. اللہ اکبر قرآن دا حق جے, قرآن پاک دا چوتھا حق کیے. قرآن پاک دا چوتھا حق میرے مسلمان بھائیو اے وے کہ دے احکامات تے عمل بھی کرنا ہے. الذین یعملون الصالحات, خوشخبری ہونا واسطے وے جڑے ایمان لے آئے پھر انہوں نے عمل بھی کمایا, عمل والی زندگی گزارو. اللہ اکبر, بندہ قرآن تے ایمان رکھ دائے, قرآن نو پڑھ دا بھی رہی دائے تے قرآن نو سمجھ دا بھی ہے تے پھر او دیتے عمل نہیں کردہ تے اس علم نے وبال جان بن جانا جے. مت سمجھیا جے میں قاری قرآن میں عالم دین میں خطیب پاکستان, میرے کول قرآن دا ترجمہ مینوں یاد ہے, مینوں قرآن دی تفسیر یاد ہے, میرے کول بخاری دی سند ہے, مسلم دی سند ہے, میں جامع ترمذی پڑھ گیا ماں. اسی اہل توحید ہونے ہاں, اسی اہل حدیث ہونے ہاں, اسی اہل سنت ہونے ہاں تے سانو عمل دی کیڑی لوڑے. نا میرے سوڑیوں بھائیو, عمل سے زندگی بنتی ہے, جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے, عمل دے بغیر نجات نہیں جیونی. نبی پاک علیہ السلام اپنی پیاری تے لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ مخاطب نے فرمایا, بیٹی فاطمہ اے نہ سمجھی میں نبی دی بیٹیاں تے میں عمل دے بغیر ہی جنت تے چلی جاواں گی. نہیں فرمایا اے عمالی میری بیٹی عمل کر کے جنت نو جانا ہی. فیصلہ بادیو میری ماں بہنوں سن لو, اگر نبی پاک دی بیٹی عمل دے بغیر جنت تے نہیں جا سکتی پھر تسی کیویں جانا ہے. میرے محترم بھائیو بزرگو, اگر حضور دی لاڈلی بیٹی عمل دے بغیر جنت تے نہیں جا سکتی پھر اسی کیویں جانا ہے. لہذا عمل والی زندگی گزارو, قرآن تے ایمان بھی لے آنا ہے, انہوں پڑھنا بھی ہے, اے دے معنی مفہوم نو بھی سمجھنا ہے تے قرآن پاک تے عمل بھی کرنا ہے. آقا فرمان دے نے اللہ تعالیٰ نے میں نو خواب بخایا, میں ان دے اندر کی ویکھنا ماں, ایک بندہ ہے او دے سر دی اوپر وزنی پتھر ماریا جاندہ ہے, او دا سر پھٹ جاندہ ہے, ٹکڑے ٹکڑے ہو جاندہ ہے, پتھر سائٹ تے جا کے گردہ ہے, فرشتہ پھر پتھر چوکے لے آندہ ہے, جنہوں واپس آندہ ہے اس بندے دا سر پہلے دی طرح بالکل ٹھیک ہوندہ ہے, او پھر دے سر دی اوپر پتھر مار دائے, اے دا سر پھر پھٹ جاندہ ہے, پھر دا سر کچل دیتا جاندہ ہے. میں پوچھیا ہے کون بد نصیب ہے تے فرشتے کہندے نے اللہ دے نبی جی اے او بد نصیب ہے جنہوں اللہ نے قرآن پاک دا علم دیتا, اے دے کول علم ہے سی مگر عمل نہیں سی کریا کردہ. عمل تو بڑا کورا سی, عمل دے اعتبار نال بڑا کمزور سی, بالخصوص نمازیں چ بڑا سست سی, عشاء تے فجر دی نماز دیندے تے گران گزریا کر دی سی. میرے محترم بھائیو یاد رکھ لو میرے ویڈیو, میڈیا دے ذریعے میرا پیغام دنیا تک پہنچ جانا ہے. میں اپنے بھائیاں نو یہ نصیحت کرنا چاہنا ماں, کمزوریاں میرے اندر بھی بڑیاں نے تے کمزوریاں تہاڈے اندر بھی بڑیاں نے, مگر خدا را میرے بھائیو زندگی عمل والی گزارو. مت سمجھیا جی اسی خطیب بن گئے, اسی جناب واعظ بن گئے, اسی عالم بن گئے, اسی قاری قرآن بن گئے, ہن سانو عمل دی لوڑ ہی کوئی نہیں. اللہ اکبر, عمل نہ ہویا نا تے اس علم نے وبال جان بن جانا جے. قبر دے اندر پتھر مار مار کے سار پھوڑیا جا رہا ہے. آج ساڈی انگلی تے چھوٹا جیا کوئی روڑا لگ جائے, ساڈے پیر تے ٹھڈا لگ جائے نا تے سانو ساری رات نیند نہیں آندی. اس بندے تے غور کر
کرنا جس بندے دے سر نو پتھر مار مار کے پھوڑیا جا رہا ہے اے دے سر نو کچلیا جا رہا ہے اللہ اکبر قبر اندر چیخے گا چلائے گا دعائیاں پائے گا مگر اندہ کوئی پرسان حال نہیں ہونا کوئی نہیں انہوں بچان والا کوئی نہیں انہوں چھڑان والا یاد آج وقت زندگی عمل نل سجا لو عمل والی زندگی گزارنی ہے قرآن پاک دا چوتھا کے وے کہ اللہ دے قرآن تے عمل پیرا ہونا ہے قرآن تے عمل والی زندگی گزارنی ہے تے قرآن پاک دا پنجواں تے آخری حق پتہ ہے کیے قرآن پاک دی نشر و اشاعت نو عام کرنا ہے قرآن پاک دے پیغام نو عام کرنا ہے اے ساڑھے سارے آتے ذمہ قرآن دا حق ہے اے قرآن پاک دا حق صرف میرے ذمہ نہیں ہے اے قرآن پاک دا حق صرف قاری نعیم الرحمن صاحب دے ذمہ نہیں ہے اے قرآن پاک دا حق صرف جناب عوامی خطبہ دے ذمہ نہیں ہے اے قرآن پاک دا حق ہر مومن مرد تے عورت دے ذمہ میں اے دی نشر و اشاعت نو عام کیتا جائے آقا فرماندے نے بلغو انی ولہو آیا فرمایا لوگو اگر تو انہوں ایک آیت دا بھی علم ہے تیو دا علم لوگاں تک پہنچا چھڑو اگے لوگاں نو پہنچاؤ لوگاں نو سناؤ اللہ اکبر اللہ تعالیٰ نے اگر تو انہوں علم دیتا ہے نا تے پھر قرآن پاک دی تعلیم لوگاں نو ہی دینی ہے اللہ اکبر ایویں بیٹھے نہ رہ جایا کرو ایویں وقت نہ ضائع کریا کرو اے دی تعلیم نو عام کرو آج تے بڑیاں آسانیاں ہو گئیاں نے موبائل ساڑے کول نے اے دی اوپر فیس بک کے اے دی اوپر واٹس ایپ پہ اے دی اوپر جناب یوٹیوب پہ اے دی تے دیگر چیزاں نے گندے لٹریچر شیئر کرنے والے آ گندی ویڈیوز شیئر کرنے والے آ تے اپنی جان دا ببال بنان والے آ قرآن پاک دیاں آیتاں دا ترجمہ لکھ کے شیئر کریا کر نبی پاک دیاں حدیثاں لکھ کے شیئر کریا کر نیکی دے کماں اندر حصہ لیا کر وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ نیکی دے کماں ایک دوجے دے مددگار بننا ہے اللہ اکبر کوئی فیس بک تے چیز ویکھنا ہے خیر دا پیغام ہے صحیح نبی پاک دی حدیث ہے اللہ دے قرآن دی آیت ہے انہوں شیئر کریا کر انہوں لائک کریا کر انہوں اگے پھیلایا کر ذریعہ بن قرآن پاک دی نشر و اشاعت نو عام کرن دا جنہاں اللہ نے علم دیتا ہے او زبان دے ذریعے قلم دے ذریعے اللہ اکبر اس علم نو عام کر دین تے جنہاں اللہ تعالی نے اللہ اکبر حضرات محترم مال دیتا ہے انہاں نو چاہیے ہے کہ او ان قرآن دے قاریاں دین دے عالماں دے بازو بن جاون جتھے کوئی عالم دین بیٹھ کے پڑھا رہا ہے انہوں کہنا حافظ صاحب تسی پڑھاؤ اسی تواڈی خدمت کرانگے تسی دین دا کام عام کرو قرآن دا پیغام عام کرو اللہ اکبر کسی مسجد دے اندر ترجمہ کلاس شروع کروا دیو بڑا سونا عمل جے یہ بڑا بڑا عمل جے کسی مسجد دے اندر ترجمہ کلاس شروع کراؤ حافظ صاحب نو کو حافظ صاحب ماہانہ وظیفہ تو انہوں میں دیاں گا تسی مسجد دے ترجمہ کلاس پڑھاؤ حافظ صاحب تسی مسجد چیفہ دی کلاس لاؤ تو انہوں ماہانہ وظیفہ میں دیا کرن یا اینا حصہ میں دیاں گا اینا حصہ دوسرے پائیاں نو کہہ دینے ہیں انج دے کام کرو خیر آلے جڑے تاڑے واسطے صدقہ جاریہ بن جا قرآن والے ہاں تے خرچ کریا کرو دین پڑھن پڑھان والے ہاں تے خرچ کریا کرو اے جڑے ساڑے دینی مراکز نے دینی مدارس نے جیتے سینکڑوں بچے پڑھ رہے نے انہاں مالی معاملت کریا کرو اپنا عشر دیو اپنی زکاة دیو صدقات دیو انہاں لوگاں نو تاکہ بچے دین پڑھن اور پھر دنیا نو پڑھان اسی مدارس اندر پڑھ کے آئے ہیں یقیناً پتہ نہیں کنے لوگاں نے اتھے آکے اللہ دی رضا واسطے حصہ پایا ہوئے گا ساڑھے کھانے اندر ساڑھیاں رہائشاں دے معاملات اندر ساڑھے استاداں دے وظیفے اندر سانو انہاں دا پتہ بھی نہیں پر اللہ دی قسم ہے ساڑھی زبان دا ہر خیر دا جملہ انہاں واسطے صدقہ جاریہ ہے بہترین صدقہ جاریہ ہے خیر دے کمیں چیسا لین والے بن جو مسجد دے اندر پڑھان والے قاری صاحب دے معاون بنو مسجد دی انتظامیہ نو کو تسی اچھا قاری رکھو تسی انہوں زیادہ تو زیادہ بچیاں نو تعلیم دیتی جائے اسی تنخواہ اندر اینا حصہ پاوانگے اسی مسجد دے پکھے بچیاں واسطے چلنگے اسی بیلے چینا حصہ پاوانگے مدارس والے نو جا کے کبو اے قرآن دا حق جے تے کلہ جامعہ سلفیہ دے ذمہ نہیں ہر مسلمان دے ذمہ اللہ نے پوچھنا جے تو انہوں بھی قرآن دے حق ادا کیتے نے تسی دیگر چیزاں تے مال خرچ کر دیو بچیاں نو سیل میں لے جان دیو فلمہ مکھان واسطے 1000 روپیے لا لیں دیو پارکاں اندر لے جا کے 1000 روپیے لا لیں دیو
اپنے بچیاں قرآن کیوں نہیں پڑھان دے, دین کیوں نہیں پڑھان دے, اور دین پڑھنے والے ہیں تے خرچ کیوں نہیں کر دے. اور سن لو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا, کہندا اللہ دے نبی میرا چھوٹا بھائی تواڈے کول دین دی تعلیم حاصل کردا ہے تے میں محنت مزدوری کرنا, تے جدوں گھر بھی آ جاندا ہے میرے نال کوئی کام نہیں کراندا, اینوں کو گھر آ کے میرے نال بھی ہاتھ بٹایا کرے, پڑھے بھی تے میرے نال کام بھی کرے. تے آقا فرماندے رہے جا چلا جا, اللہ تینوں رزق دیندا ہی دی برکت نال پہ. اے قرآن پڑھدا ہے, دین سکھدا ہے, تو اے تے خرچ کرنا ہے, اللہ دی برکت نال تینوں رزق عطا کیتی جاندے. اے جڑے مدارس دے بچے نا انہاں نوں فقیر نہ جانیا کر, انہاں دیاں برکتاں نال اللہ تانوں روزیاں دیندا جے. انہاں دے قرآن پڑھن پڑھان دی وجہ کر کے اللہ تانوں روزیاں دیندا جے. اللہ رب العالمین فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا. قرآن مومنین واسطے بشارتاں بیان کردہ ہے, خوشخبریاں بیان کردہ ہے. لہذا ویر جی قرآن پاک نال تعلق قائم کرو, اے دیتے ایمان بھی لے آنا ہے, اے دی کسرت نال تلاوت بھی کرنی ہے, اے دے معنی مفہوم نو بھی سمجھنا ہے, اے دے احکامات تے عمل بھی کمانا ہے, تے اے دے پیغام نو عام بھی کرنا ہے. اللہ اکبر. اے قرآن پاک جناب خرید کے اداریاں تو مسجداں دے اندر رکھو, مدارس دے اندر, اے بھی بڑا اچھا طریقہ ہے. جا کے جامعہ سلفیہ پوچھو شیخ سانو دسو کنے قرآن پاک تانوں جناب چاہی دینے سادہ, کنے ترجمے والے چاہی دینے, کنے تفسیر والے چاہی دینے, کنیاں تانوں بخاری دیاں کتاباں چاہی دیاں نے. کتاباں لے کے بچیاں نو دیا کرو. کئی بچے غریب ہوندے نے, انہاں کول کتاباں نہیں لیاں جاندیاں, انہاں نو کتاباں لے کے دے دیا کرو. اللہ دی قسم بڑا بڑا صدقہ جاریہ بن جان گے تاڑے واسطے. قرآن نال نسبتاں قائم کر لو, انشاءاللہ اللہ تعالیٰ تواڈی دنیا آخرت کامیاب کر دیں گے. توجہ کرے آجے, غور کرے آجے. تیری نسبتاں دا حیا کرسی اللہ, تیری نسبتاں دا حیا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ. تو امتی نبی دا ہے بابل بلے, تو امتی نبی دا ہے بابل بلے, اچھی شان تیری باقی سارے تھلے. اہلن و سہلن مرحبا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ. قرآن جو سینے نال لا گئے, رب دی قسم ساری دنیا تے چھا گئے, دنیا تے چھا گئے. عزتاں بلندیاں عطا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ, وفا کرسی اللہ. معیشت ثقافت ہے قرآن دسدا, انداز سیاست ہے قرآن دسدا. قرآن دی سفارش رہا کرسی اللہ, کیتے جو وعدے وفا کرسی اللہ. قرآن والے نو اعزاز کی دیتا جائے گا. اللہ تعالیٰ فرمان گے اگے بڑھ جاتا کاری, قرآن پڑھتا جکاری, سیڑھی بلندیاں دی چڑھ جا جکاری. اگے بڑھتا جکاری, قرآن پڑھتا جکاری, سیڑھی
بلندیاں دی چڑھدا جکاری شاہی مراتب عطا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ وفا کرسی اللہ حق وعد رب دی نہ شک دی گنجائش جنتاں چ ملنی سانو رہائش جنتاں چ ملنی سانو رہائش ہمیشہ لئی اپنی رضا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ تیری نسبتاں دا حیا کرسی اللہ کیتے جو وعدے وفا کرسی اللہ فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا قرآن عام کتاب نہیں اللہ فرماندے نے ایک قوماں نو راہ ہدایت وال بلاندی صراط مستقیم وال بلاندی ہے جنت دی راہ وال اور مومنین واسطے بشارتاں بیان کر دیئے جڑے ایمان آلے نے تے عمل کرنا آلے نے اللہ نے انہاں واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے آؤ قرآن پاک دے حقوق نو سمجھو ادھے تے عمل پیرا ہوو انشاءاللہ دنیا چ بھی اللہ عزتاں نال نوازن گے آخرت چ بھی اللہ عزتاں نال نوازن گے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین